ہاں جی، السلام علیکم۔ کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے ٹھیک ہووو گے، اور اسی وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ اور بھائی ہوراں دا تعارف کران دی ضرورت تے نہیں ہے، کیونکہ اگے کافی سارے ویڈیو چ آ چکے نیں۔ ایہہ جناب محمد عارف آدووال گجرات توں نیں۔ ہاں جی، کی حال ہے جناب؟ السلام علیکم جی، سب نوں میری طرفوں، بھائیاں نوں جی، سب اللہ دا کرم ہے، دعا کر چھڑیا کرو۔ تھوڑا جیہا آواز اچی، آواز نہیں صحیح۔ جی ہاں۔ ایہہ روزہ کھلن توں پہلاں حقے دی تیاری کر رہے ہاں۔ جی ہاں، ایہہ جناب حقے شکے دی تیاری، ایہہ روزے ہی تقریباً ادھا مونا گھنٹہ ہے۔ جی ہاں۔ تے ایتھے روزے دا اگے وی تہانوں دسیا سی ویڈیو چ، کوئی نہیں بھکھ پیاس لگدی، تھوڑا جیہا ہوندا ہے اونج ای نا لما کے نال دا۔ 1-2 گھنٹے ودھیرا ہے پاکستان دی بنسبت۔ بہرحال ایہہ وے کہ موسم دا بہت زیادہ اثر ہے، اس وجہ توں جیہڑا وے تہانوں بھکھ یا پیاس نہیں لگدی۔ بہرحال کماں تے وی منحصر ہے بھئی کوئی بندہ کم کس طرح دا کردا۔ اگر کوئی بندہ دیہاڑی مستریاں نال یا مزدوری کوئی مشکل کردا تے ظاہر ہے اوتھے تے فیر ہر چیز دا اثر ہوندا، تے اگر کوئی نارمل کم کردا تے بچیا رہندا ہے۔ اور اج جناب ویڈیو دا موضوع ہے کہ اسی اکثر کہنے آں، اکثر ویڈیو چ، جے سویڈن وچ کم نہیں لبھدا پیا، سانوں زبان نہیں آندی ہے، ساڈے کولے یہ نہیں، وہ نہیں ہے۔ میں کہنا پتہ نہیں کیوں لوگ آکھدے نیں۔ ایہہ ہن ایہہ میرے سامنے ان پڑھ نیں چٹے، صحیح گل ہے، ٹرالا چلاندے نیں پئے، انہاں کول لائسنس ہے۔ خیری مہری جا کے سوال جواب وی کر لیندے نیں، جتنی کو ضرورت ہوندی ہے انہاں نوں۔ کی خیال ہے جی؟ میرا بھائی، اوہدے چ جیہڑا نا سب نوں وڈی وجہ ایہہ وے کہ اسی گریک رہ کے آئے ہاں تقریباً 20-25 سال۔ بالکل۔ ینگ ایج چ آئے ساں، اگر جے کوئی پڑھدا پڑھیا نہیں سی، فیر وی اوہنے کوئی زبان سکھ لئی، اوہنے کوئی کم سکھ لیا، اوہنے کم جیہڑا وے اوہ کرنا شروع کر لیا۔ جی۔ صحیح ہے۔ ہن اسی اوتھے جو کوئی چھڈ کے آئے ہاں، اسی ایہہ چاہنے ہاں بھئی ایتھے وی آ کے اوہی سانوں مل جائے۔ بالکل۔ بہرحال اسی ایہہ ذہن چ تے نہیں سوچدے بھئی اسی اوتھے جتھے اپڑے ساں، اوہ تقریباً 20 سال دی محنت یا 18 سال دی محنت کر کے اپڑے ساں۔ جی۔ جے کسے نے کم سکھیا تاں، یا جے کسے لائسنس لئے نیں، یا کوئی کسے فیکٹری چ کم کردا سی، تے اوہنے کوئی 10-15 سال یا 5 سال لائے نیں۔ بالکل۔ ایتھے وی میرا ویر اگر کم دی پریشانی کوئی نہیں، صرف ایہہ وے کہ کوئی بندہ ایہہ مت سوچے بھئی میں جو کجھ چھڈ کے آیا اوہ مینوں ہن آندے ہی صبح لبھ جائے۔ صحیح ہے، مشکل ہے۔ کم از کم 1 سال جیہڑا وے تسی اپنے نال، اپنے حالاتاں نال سمجھوتا کر کے تسی اپنا کم کرو، جس طرح دا وی تہانوں مشکل یا آسان لبھے۔ بالکل۔ جی ہاں، اوہ کرو۔ اس توں بعد اللہ دی ذات کرم کرے دی، کوئی پریشانی نہیں، انشاءاللہ تہاڈے حالات جیہڑے نیں اوہ بہتر ہو جان۔ ایہہ بالکل انہاں نے جناب بہت زبردست گل کیتی ہے اور میں خود اس گل نال متفق ہاں، کیونکہ اکثر اسی بندے جیہڑے نویں آندے نیں نا، سیٹ اپ نہیں بندا تے اوہ جی سویڈن وچ کوئی نہیں جی، انجے ہی آ گیا۔ میں خود تہانوں دسیا، 2015 چ آیا، میں نس گیا۔ میں آکھیا میں کتھے آ کے پھس گیا؟ میں بھراواں اپنے نال لڑائیاں کرنیاں، اوہناں میری ٹکٹ، میں کہیا تسی مینوں کتھے پھسا چھڑیا، میں تے نہیں جی ایتھے جانا۔ میں مہینہ کس طرح کڈھ کے گیا پچھاں یونان وچ، اوتھے پتہ سی زبان آندی، سیٹ اپ اپنا میں کوئی 10-15 سال لائے سن۔ جی ہاں، پٹرول پمپ تے کردا سی۔ یقین کرو، میں کم نال چوکھی، مینوں اتوں ٹپ لبھ جاندی، میں ٹیکسیاں کر کے تے گھر جاندا۔ تے میں کہیا ایہہ کتھے میں پھس گیا، یہ وہ۔ حالانکہ بھائیاں میرے نے میرے واسطے اچھا سوچیا سی۔ اوہ جو میں فیر سال دو اوتھے کڈھے، میں کہیا یار ایتھے تے کوئی نہیں، ساڈی عزت اوتھے یونان نے سانوں بہت کجھ دتا ہے، پر ہن ساڈی جیہڑی عزت ہے نا، اوہ آنے دی نہیں ہی۔ اوتھے کسے دفتر وچ جاؤ نا، صحیح گل، کے لینے توں؟ کوئی نہیں ہے۔ اس توں علاوہ جی سب نال زیادہ جیہڑی پریشان سی، چلو باقی جس طرح دا وی نظام ہے سی، نرم سی یا چنگا سی، اوہ تے وکھری گل ہے۔ سب نال زیادہ پریشانی ایہہ سی بھئی اوتھے فیملی دے پیپر جیہڑے نیں اوہ نہیں سن ملدے۔ بالکل۔ صحیح ہے۔ اوہ 5-5 سال، 10-10 سال لوکاں نے اپلائی کیتے نیں، جواب سوال آ گیا۔ اگر اسلام آباد ایمبیسی ٹر گئے نیں، اوتھوں سوال نہیں، جواب نہیں آیا۔ اس وجہ توں عوام جیہڑی ہے وی زیادہ ڈردی اپنے واسطے نہیں آئی۔ کوئی بندہ وی میرے ولوں ویکھ لو، میں بذات خود جے اگر کہو نا بھئی اپنی ذات واسطے نہیں، صرف ایہہ وے کہ آون والے وقت واسطے، اپنے بچیاں واسطے وی کوشش کیتی ہے وی جے ایتھے آ جاندے، کاغذ لبھ جان دے، اوہناں دا صبح نوں آنا جیہڑا آسان ہو جائے دا۔ کم بہتر ہو جان دے۔ ایتھے تعلیم دا نظام جیہڑا اے اچھا اے، جے اگر کوئی پڑھنا چاہے تے۔ تے جے اگر میرے یار کوئی پڑھنا ای نہ چاہے تے اوہ جو مرضی جے پئے کرو، فیر اوہدا حل ای کوئی نہیں۔ میں کہنا، میں خود فیملی واسطے ایتھے آیا، فیملی واسطے، ورنہ میں کدے وی نہ آؤندا۔ اور جس ویلے ایتھے آیا، سویڈن دے لوک بہت اچھے نیں، بہت زیادہ۔ حالانکہ اسی لوک کجھ چیزاں خراب کر رہے آں، پاکستانی ایتھے آ کے، خاص کر جیہڑے کم اسی کرنے آں، اسی اپنے بندے جنے وی اسی رکھنے آں نا پاکستانی، جنہاں دے وی کم نیں، یقین کرو ساڈا دل ایہی کردا اے، میں وی شامل آں اوہناں چ، ایہہ نہیں آکھدا کہ میں بڑا یہ وہ، ساڈا دل ایہی کردا اے کہ ایہنوں مار دیویے۔ سویڈش کمپنیاں یا جیہڑیاں دوسریاں نیں، اوہناں جیہڑے بندے لگے نیں، موجاں کردے نیں۔ بس صحیح گل اے، اسی پتہ نہیں کدوں کے نال ایہہ چیزاں سکھنیاں نیں۔ بہرحال خیر، تے باقی دوسرا جناب، بالکل گھبرانا نہیں، تقریباً سٹارٹنگ وچ تھوڑی جیہی مشکل ہوندی۔ تقریباً جی، میں ایہہ گل آہنا وی چلو کوئی کسے دے نصیباں دا شریک نہیں آون نوں، ہو سکدا تیسرے دن کم کسے دا بہتر ہو سکدا۔ بالکل۔ تعلیم تے یا ہنر تے وی منحصر اے وی کوئی کی لے کے آندا پیا۔ ہاں جی، صحیح اے۔ اونج میں سال ڈیڑھ سال اس گلے آکھنا وی اپنے نال تقسیم ضرب دینا وی ان پڑھ طبقہ بغیر ہنر توں، اوہدے واسطے وی اک سال تقریباً محنت کرنا جیہڑی اے لازمی۔ صحیح گل۔ اور سٹارٹنگ وچ تہانوں ایہہ نہیں، اکثر میں ویکھنا بندیاں لکھیا ہوندا جی، میں ویلڈنگ دا کم جاننا، مینوں اوتھے لبھ جائے دا، میں فلاں کم جاننا، مینوں لبھ جائے دا۔ ایہہ گلاں نہیں، ایتھے اوہ یونان والا حساب نہیں، ایتھے تہانوں آ کے جناب میری خود ڈھونڈنا پینا اے اور اپنی سی وی دینی اے تے تہانوں ڈھونڈنا پینا اے۔ ایہہ ساڈے کوئی ہور وی دوست آ گئے نیں ماشاءاللہ۔ دوست آئے نیں، بڑے سپیشل بلائے نیں ایئرپورٹ توں۔ ہاں جی، بسم اللہ۔ کیا حال؟ الحمدللہ۔ پتری سناؤ، سب خیریت اے، ٹھیک ہو؟ ہاں جی۔ مینوں نہیں ہویا تے کیمرہ بند۔ خیر، ایہہ کوئی نہیں، تہانوں کیمرہ آندا تے اے جناب، ایہہ وی دوست، ایہناں نے وی اپنا ماشاءاللہ سیٹ اپ اچھا بنایا اے۔ جی، جی۔ اگوں وی کوشش پئے کردے نیں۔ جی، جی۔ اچھا بندے۔ کوشش تے ہے۔ سٹارٹنگ وچ نا، سٹارٹنگ وچ ہمیشہ ہوندا اے۔ ایہہ قسمے ہن خوشی ہوئی اے ماشاءاللہ، ایہناں دے بچے وی آئے نیں نال، بڑا اچھا لگا۔ ایہہ چیزاں ایتھے کے نال دا ہوندیاں نیں، بندہ اپنے فیملی بچیاں واسطے آندا اے، مستقبل واسطے آندا اے۔ جی ہاں۔ تے اور ایتھے میرے خیال سکول وچ اک اردو دا وی ہے جی بچیاں واسطے۔ نہیں، ہے نا اک سبجیکٹ؟ درخواست دینی پیندی اے۔ کیہڑی؟ پڑھاندے نیں۔ ہاں، ہفتے چ اک دن ہے۔ دو واری، دو واری۔ ہفتے چ دو دن جناب بچیاں واسطے سپیشل اردو وی اے۔ ایتھے تے اک پکی پاکستانی جیہڑا کھانا حلال ای اے، اوہ سارا دسدی اے، ایہہ چیز کھانی تسی۔ ہاں، اور اوہ دوست دس رہے نیں کہ اک پکی پاکستانن وی اے جیہڑی دسدی اے باقاعدہ سکول وچ کھانے حلال، یہ وہ ساری ترتیب۔ تے ایہہ حالانکہ تسی دوسرے یورپاں چ ویکھ لو، یونان یا کدھرے، مینوں نہیں لگدا سانوں خاص کر اینی پرائرٹی لبھدی اے۔ ہاں جی۔ صحیح اے جی، ایہہ چیز سی جیہڑی تہانوں دسنا چاہندے ساں۔ اور ایہہ ویکھو، ایہہ وی صحیح گل اے، تہانوں اگے وی دسیا، بالکل چٹے ان پڑھ نیں۔ ہنر آ کولے، لائسنس آ۔ پہلاں ایہناں نے وی اوتھے اوہ کنسٹرکشن دے کم تے، جکن پاکستان وڈے وڈے کھمبے نہیں ہوندے، اوہ چکدے رہے نیں۔ صحیح گل۔ ظاہر اے جی، سال ڈیڑھ محنت کیتی اے نا جدوں، ٹھیک اے، ہنر تے ہے سی، باقی ایہہ سی آندا جاندا ککھ نہیں نا، تے فیر اس چیز توں۔ بالکل۔ بہرحال ایہہ سی وی محنت کردے ساں تے آس امید سی وی جے اگر کوئی سال لایا، کوئی لفظ چار آ گئے تے انشاءاللہ آون والے ٹائم چ کم مل جائے دا۔ تے ہن ڈیڑھ دو سال ہو گئے، تہاڈے سامنے بہترین کم اے۔ بالکل۔ الحمدللہ، بڑا۔ بہرحال جی، میں کہنا تسی انتظار کرو، ویٹ کرو نا، کوئی وی شے، ہمت نہیں ہارنی چاہیدی۔ ایہہ نہیں ہن سویڈن مینوں 10 دن ہوئے آیا، اوہ جی میرا ٹیکس نمبر نہیں نکلدا پیا، ایہہ نہیں ہوندا پیا، تے میں ٹر جاواں، نس جاواں۔ ایہہ اس طرح نہیں ہوندے ہن کم۔ میں خود 3 مہینے گھر ذلیل ہویا، خوار ہویا، تے بعد وچ میرا دل کردا کہ میں ایہہ کدے آواں ہی نہ ایتھے سویڈن۔ ہن میں کہنا دل کردا ہی نہیں کدے ایتھوں جاویے۔ صحیح اے جی، بڑی بڑی مہربانی ساریاں دوستاں دی جی۔ ٹھیک اے جی، کوئی دوست ہور وی آ گئے نیں تے انشاءاللہ نیکسٹ ٹائم فیر کدھرے زندگی رہی تے بہت جلد جناب تہاڈے نال نواں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ دعاواں چ یاد رکھیو۔ اوکے، رب سوہنے دے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔